اولاد والی نے فرمایا لوگوں کی سے ٹردا پھردا جنتی ویکھنا ہے عرض کی تھی سونے ابھی کھاؤ دے فرما مالک بن سنان ویکھ لو اے دنیا تے ٹردا پھردا جنتی ہے عرض کی تھی کملی والے دا کمال کی ہے فرمایا دیا رگا جنبی دا خون چلا گیا ہے جدیا رگا جنبی دا خون چلا جائے او دے تے دو دخ دیا گا حرام ہو جاندی ہے کوٹلا سارنگ خبالے ہو او جدیا رگا جنبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں پیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمدیاں رگاں وچ دوڑ دا ان ایک باری شاہ جی نو بول کے دو سو تسا کیویں سبحان اللہ فرما رہے سو نہیں ہون تسا غلط کیتا ہے بھائی انج نہیں سو فرما رہے تھوڑا اونچا بول کے دو سو اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ نے رجا فرمایا او جڑے اتباع کرتے نے اس رسول دی جڑا نبی الامی ہے حضرت مفتی احمدی اور خنیمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرماتے نے امی جو نکلیا ام دا مانا ماں ہے جی میں مکہ المکرمہ نو ام القرآن کیا جاندہ سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی فرماتے نے دا ترجمہ ورد ہے او نبی جڑا ماں بالا نبی ہے عرض کی اللہ سارے نبی ماں والے نے ایک نبی او بھی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی تھی اللہ سارے نبی ماں والے اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے عرض کی تھی اللہ انج کیوں فرما رہے ہیں فرمایا جگ والے ہو جیویں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما جامنہ ورگی ماں کوئی کملی والے ورگا نبی کوئی نہیں النبی الامی فرمایا اج ماما وچ آمینہ ورگی ماں کوئی نہیں آج میرا دل کردہ اس ماں دے بوئے تے چلیے جس ماں نے سانو میلاد والا رسول عطا کیتا ہے او اچھا بولے جنہوں اپنی امی نال پیار ہے تسی نات کھاں تے خطبانو پرچی لے کے بیچ دو ماں دی شان سناؤ ہے نا کیوں کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پھیندی ہے میں آج اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پھیل جاتی ہے آج کملی والے دی ماں دا تذکرہ کریے گرامی قدر او ماں جنہوں کملی والے دی ماں بنند شرف حاصل اور اللہ نے تعارف یاردہ کی کرایا فرمایا ہنتے سارے ماما والے لوگ اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے تے خوشی تے تصور کر دے ہے نا ناز کر دے پر واہ اس ماں دی عظمت تو صدقے جاواں جدے تعارف نہ رب محمد دا تعارف کرا رہے ہیں کہ اللہ فرما رہے النبی الامی اے ماں والا نبی ہے ماں والا نبی ہے تھوڑا جے تو میں نے ساؤنڈ والے نہ رابطہ ہو لندے جی حضرت جی تھوڑا جے تو سی ادھر تشریف اسے بات آجی بول کے کہندہ تیبا جئی چھا کوئی نہیں تیبا جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں آج اس ماں دا میں ذکر کرن لگا جیدے بارے اللہ نے قرآن تے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ آج اس عنوان دی اس واو سے بھی ضرورت ہے بعد لوگ اپنی کتب دے اندر تے بعد نے اپنی تصانیف دے اندر تے بعد نے تقریر دے اندر رکھیا معاذ اللہ العیاذ باللہ نقل کفر نہ باشد وہ کہندے نے نبی پاک دے ماں پہ مسلمان نہیں وہ کہندے نے کہ حضور دے ماں باپ تے حضور دے 55 سال کر گئی انہاں کیڑا نبی دا کلمہ پڑھیا ہے
تے بعد نے اتھے تک کیا انہاں کیا نبی دے ماپے معاذ اللہ مشرکین سن قرآن کے اندر وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرمادا سونے میں تینوں آدم تو عیسیٰ تک تے عیسیٰ تو لے کے تے آمینہ تک بھیجے ہی اونا ویچے جڑے سجدہ میری ذات نو کر دے رہے نے لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن تے قرآن کے اندر ساجدین سن قرآن کے اندر ساجدین سن او تے سجدہ ہی اللہ فرمادا میں نو کر دے رہے نے تو میری ملت ہے نوجوانوں آج اس ماں دا تذکرہ کریے ماں تے تو ہاڑی تے میری نہیں مان ساڑی ماں دے قدمہ تھلے جنت ہے تے جڑی ہوئے کملی والے دی ماں نبی پاک دے ابو جی دا نام ہے عبداللہ تے امی دا نام ہے آمنہ آمنہ دے 3 معنی نے امن والی ومن داخلہو کانا آمنہ آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے آمنہ دا معنی ایمان والی تے جدہ نائی ایمان والی ہوئے جڑا او دے ایمان تے شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاتا ہے ایک دن کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے پچھنے لگوائے حجامہ کروائے رسول عربی صلی اللہ علیہ وسلم دا خون مبارک نکلیا حدیث پاک چوندے صحابہ نے نبی پاک دا خون مبارک برتن اچھ جمع کر لیا نبی پاک نے اپنے ایک صحابی نو بلایا حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ حضرت ابو سعید خدری دے والد انہوں نے بلا کے نبی پاک نے فرمایا کہ اے میرا خون لے جا تے کسی ایسی جگہ رکھ کے آج جتھے کسی دی نظر نہ پوے آج 15 صدیاں گزر گئیاں سید آجا نا تے اسی سارے اٹھ کے کھڑے ہو کے ادب کر کے ہاتھ چم کے قدم چم کے بوسہ دے کے بٹھا کے تے پیار کرنے کیوں انہاں ویچ نبی دا خون ہے سید نظری آ جائے تے ہوئے مسلمان تے سید ادب نہ کرے ممکن ہی نہیں سید ادب تے ساڑھے بزرگاں ایتھے تک دسیا کہ اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت فرما دینے اگر سید کسے گناہ دی وجہ تو شرعی طور تے سزا دا مستحق ہو جائے تے قاضی دی عدالت چے چلا جاوے تے قاضی نو سید نو سزا دینی پیجے شریعت دے مطابق تے قاضی اے نہ سمجھے کہ میں سید نو سزا دے رہا بلکہ اے سمجھ کے سزا دا اعلان کر دے وے کہ سید دے پیر نو گندگی لگ گئی میں اس صاف پیا کروں سزا دا تصور نہ کرے ساڑھے بابیا تا سید دا اتھے تک ادب دسیا کیوں نہ دے ویچ نبی دا خون ہے بھائی ویچ نبی دا خون ہے اس صحابی دی پھر عظمت تو صدقے نہ جاؤ جڑا تلیاں تے نبی دا خون رکھ کے لے جاتا ہے تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ تے چکنا ہی نہیں مت کہ تیرے کو شہید ہی نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ لالا جی اس طرح کر کے خون نبی لے کے جا رہے تھے سید اونا صحابی رسول نبی پاک دے خون دی زیارت کری جا رہے تھوڑی دور گئے نا خیال آیا میں تے رکھنا آیا سا تے کتھے رکھا شاہ جی انج کر کے دائیں بائیں دیکھا کتھے یار دا خون رکھا خیال آیا ایڈی کائنات کو پاک جگہ ہے رکھا ایڈی تے پاک جگہ کوئی نہیں جتھے میں یار دا خون رکھ کے اما با عشقہ تیرے بلے بلے انج کر کے صحابی نے انج کر کے نہ نگاہ جھکائی تے آکھیا او عشق دیا مفتیا او کوئی فتوہ ہی دے میرے ماہی دا خون ہے میں کتھے رکھ کے آما اب بے مرشد نے میری گل دی سمجھ نہیں ہونی تے مرشد والے جھاٹ سمجھ جانی کیوں اے اللہ والے دی بارگاہ چ جائیے نا تے کوئی پریشانی عرض کریے نا تے اللہ والے مرشد جڑے ہوندے نے پتہ کی کردے نے اے ایسا نہ ایک باری اللہ والے انج پتہ کیوں کر دیں گل دس دے وہ کس نو دسیا جناب صوفیاء بزرگ فرما دینے کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے اے اس جہان وچ رب نے کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ہی ویکھی اس واسطے اللہ والے ایس کھڑکی چو ادھر ویکھ دے
وہ صحابی رسول نے بھی انج کر کے دل وال توجہ کی تھی، جے دے تے میں دل والے پڑھنے پہ گیا پھر گل لمبی ہو جانی، بڑا واپس ہی آ جا۔ انج کر کے نا صحابی دل وال نگاہ کر کے تے آکھیا عشق دے مفتیا آ میرے یار دا خون ذرا فتوا دے کتھے رکھ کے آواں۔ عشق دے مفتی جڑا فتوا دیتا نا اے انج کر کے صحابی رسول نے برتن لگایا لبا دے نال تے پی گئے خون رسول۔ اتنے علماء میرے دائیں بائیں بیٹھے پوچھو کہ خون پینا جائز ہے؟ خون پینا جائز ہے؟ نہیں نا، پر پی گئے، عشق دے چلے ہی نمبر لے گئے۔ عقل والے ایویں عمراں گالیاں انہیں انج کر کے نا صحابی رسول نے پیالہ لگایا لبا، جدو جنگ احد وچ نبی پاک دا ہونٹ زخمی ہے تے خون نکلیا نا تے حضرت عبداللہ بن زید دوڑ کے نبی پاک دا ہونٹ مبارک منہ چ ڈال کے اس زور نہ چوسیا کہ نبی پاک دا ہونٹ مبارک پیلا ہو گیا، خون تے چوس لیا۔ اور جس دن حضرت عبداللہ بن زبیر نو پھانسی دیتی گئی نا مکے دے اندر، اس دن بھی آپ دے منہ چ مشک تے انبر دی خوشبو آندی سی، وہ جن نے ایک بار نبی دا خون چوسیا۔ ان حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ نے جب خون رسول پی کے آئے نا، تائیو بابا اللہ شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا، اے جتھے جاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا۔ انہیں نبوت پی کے آگے نبی پاک دے سامنے آئے نا تے سید عالم وے کے فرما دینے رکھ آئیو تے عرض کر دینے یا رسول اللہ اوتھے رکھ گیا کسے دی نظر نہیں پڑنی۔ مسکرا کے سید عالم نے فرمایا تینوں کی لگ دے منوں نہیں پتا تو میرا خون پیا ہے۔ تے ہاس کے عرض کر دینے یا رسول اللہ دیکھو نا جی کتھے رکھ دا جی ایڈی پاک جگہ کوئی نہیں ملی جتھے میں نبی دا اپنے ماہی دا خون رکھ کے آواں تے منوں ایڈی پاک جگہ نہیں ملی۔ اولاد والی نے فرمایا لوگوں کی سے ٹردا پھردا جنتی ویکھنا ہے، عرض کی تھی سونے ابھی کھاؤ دے فرمایا مالک بن سنان نو ویکھ لو اے دنیا تے ٹردا پھردا جنتی ہے، عرض کی تھی کملی والے دا کمال کی ہے، فرمایا دیا رگا جنبی دا خون چلا گیا ہے، جدیا رگا جنبی دا خون چلا جائے او دے تے دو دخدیا گا حرام ہو جاندی ہے، کوٹلا سارنگ خبالے ہو او جدیا رگا جنبی دا خون آ جائے او تے جنتی ہے۔ او ماں پیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمدیاں رگاں وچ دوڑدا۔ بھائی جدے وچ نبی دا خون جدے وچ نبی دا خون ہوتے جنتی۔ آل حضرت فرماتے نے خون خیر الرسول سے حجن کا خمیر، ان کی بے لو سطینت پہ لاکھوں سلام۔ جدے ویچ نبی دا خون او جنتی ہے تے جدے خون نبی دے ویچ او جنہ دے خون نے محمد دے وجود دے اطہر دی پرورش کی تھی ہوئے او ماپیاں دیا کیا شانہ کیا شان و سما دی۔ اے تسی بھی دیہات دے رہن والے ہوتے میں بھی دیہاتی بندہ، اے سویرے سویرے ڈیڑے تو بابا جی دودھ لے کے آونا تے دودھ لے آ کے مائی صاحبہ نو لالا جی دے کے کہن کہ اے دودھ رکھ لو تے مائی او جڑی کاڑ نہیں ہوندی نا جدے وچ دودھ کاڑنا ہوندا ہے اونوں کلمہ پڑھ 10 واری دھوندی ہے کلمہ پڑھ تے بابا جی پوچھن اے کاڑ نوں بڑا کلمہ پڑھ دھونی ہے خیر ہے او کہے گی دے وچ دودھ رکھنا تے دودھ رب دا نور ہوندا ہے تے میں پانڈا ذرا پاک کر کے رکھا تے کوٹلے والے ہو پنڈ دی مائی نو پتا دودھ رب دا نور ہے تے صاف پانڈے چ رکھنا ہے تے رب نو نہیں سی پتا میں اپنا نور کیڑی ماں دے وچ رکھن لگا۔ رب نے اس ماں نو کنا کو پاک کیتا ہوئے گا او جدے وچ رب نے اپنا نور رکھیا ہوئے گا کنا کو پاک اس ماں دے شکم اطہار نو کیتا ہوئے گا جدے وچ رب اپنا نور رکھے تے نور مصطفیٰ رکھے۔ میرا دل کردا میں تانوں ایک چکر نہ حضرت سخی سلطان باہو دے دربار دا لگوا کے لے آواں۔
تسی بولے نہیں تے لے میں جانا سی مینوں 23 سال ہو گئے نے خطابت کر دیا تے انہاں 23 سالاں چ میں ہند سے دنیا گلی گلی پھر کے ویکھ لئی ہے تے میرے تجربہ 23 سالاں دے پہ کہندا کہ تساں زور کوئی نہیں لایا ہاتھوں بندہ کھڑا کردا جنوں لگدا میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں نہیں تے پوچھ لو علماء بیٹھے نے حرکت زندگی دی نشانی ہے کیوں جی درسیات چاہی پڑھ دے رہے ہیں نا کہ حرکت زندگی دی نشانی ہے کوئی چیز حرکت کرے تے پتہ لگدا زندہ ہے نا تسی ہاتھ چکو میں پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے تے بیٹھا عارفان دے سلطان بڑا مٹھا جا ترجمہ فرمایا آپ ارشاد فرماتے نے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گانا بھارا ہونال شفاعت اے سرور عالم چھٹ سی عالم سارا ہو حد بحد درود نبی تے جیدہ دے پسارا ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا اچھا 1500 سال بعد اسی کلمہ پڑھ کے کہنے ہیں نبی سانو ملے تے 1500 سال پہلے جیڑی مانو سارے تو پہلے ملے آئے بھئی اس ماں دے مقدرہ تو قربان نہ چاہیے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا بولے ہی نہیں سبحان اللہ جب نہیں میری گل دی سمجھ آئی تھے اس میرے کسے فروغ دی دکان تے کھلو جائیو یا تھوڑی دیر کھلو کے دیکھا جے بلا کوئی کاک انجدہ بھی آؤں ہے جیڑا دکاندار نو کبھی پیسے پورے لے لو تے دواری دکان تے جنہ گلیا تے سڑیا فروٹ او منو دے دو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لئیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے ہیں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے تے تے میں 10 درجن کیلیاں چے ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا میلاد نہ بنائیے جنہیں سارے ہی گلے سڑے چولی پا لینے کیا گندے مندے مینوں دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نوں یہ جدا بنا دے مگا نبی بھی انہاں چ شامل ہو دیاں دعاواں کریا کرنگے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو قبر چ کنے سوال نے کنے تین ہی نے نہ ڈرو بولو کنے نے تین اے جڑے بچے میٹرک دا پیپر دیندے نے انہاں گل سمجھ آنی ہے کہ اے رات نو پیپر آؤٹ ہو جائے نا واٹس ایپ تے صبح پنجاب دی گورنمنٹ وہ پیپر کینسل کر دے دی کہ پیپر آؤٹ ہو گیا لوگوں نے بچوں نے پتہ لگ گیا سویرے سوال کیڑے ہونے نے لہٰذا پیپر نواں بنے گا کوسچن پیپر کا کیوں پیپر آؤٹ ہو گیا ہے پیپر آؤٹ ہو جاوے تے کینسل ہو جاندہ ہے تیری رحمت تو صدقے جاواں پیپر قبر چو ہونا سی 1500 سال پہلے ہی اوٹ کر دیتا کہ آکھیا میرے غلاموں قبر چ 3 سوال ہونے جے تے پھر کرم بالائے کرم اے بھی دس دیتا آنے جے کڈا بدبخت امتی ہو جڑا جب بھی تیاری نہ کرے اے بھی دسیا 3 ہونے نے تے بھی دس دیتا ہونے نے 3 سوال ہونے نے کی سوال کی پہلا کیا ہونے مر ربک تیرا رب کیڑا مجھے اے بھی رب دا کرم ہی سمجھو قبر چ فرشتہ نے اے نہیں پوچھنا نمازاں کنیاں پڑھ کے آئے ہیں روزے کنے رکھ کے آئے ہیں حج کنے کیتے نہیں زکاة کنیاں دیتی ہیں اللہ فرماتا میرے تے میرے بندے دا پردہ ہے اے میں دھمکیاں نہ لگائے انہوں کیوں ڈرانا جی انہوں آج ہی آیا ہے تو سی بس اینا پوچھ لے تیرا رب کیڑا ہے باقی میں آپ پوچھ لوا
کدھر ڈر ہی نہ جاوے. اج پہلے بار قبر چ آیا نا اگلے جہان دیاں تیاریاں پہلی منزل آئی تھی کدھر ڈر نہ جاوے. تسا نہیں پوچھنا نمازاں روزے حج اے میں آپ پوچھ لواں گا. تسا بس پوچھنا رب کیڑا. ایڈا بڑا سوال ہے کہ دوسرے دی لوڑ ہی نہیں. کیوں جی حضرت مر ربک تیرا رب کیڑا ہے؟ آخیا ربی اللہ میرا رب اللہ ہے. نالی دوسرا سوال آ گیا. آخیا ما دینک تیرا دین کیڑا ہے؟ یہ بھی ایڈا بڑا سوال کہ تیسرے دیتے لوڑ ہی نہیں سی. تیرا دین کیڑا ہے رب کیڑا ہے؟ آخیا دین علیہ السلام میرا دین اسلام ہے. نالی تیسرا سوال آ گیا. جدو پیپر دیں دے ساتھ پتہ کوسچن پیپر تے کی لکھیا ہوندا سی پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں ہے نا پر پہلا لازمی ہے. دنیا دے کوسچن پیپر چ پہلا سوال لازمی ہے تے قبر دے کوسچن پیپر چ آخری سوال لازمی ہے. نہیں تے پہلے 2 دے جواب ٹھیک دیتے جان چھٹ جانی چاہیے سی. آخیا نا تیسرا سوال لازمی ہے. نالی تیسرا آ گیا. آخیا ما کنت تقول فی حق ھذا الرجل. جڑا محبوب سامنے کھڑا ہے یہ ذرا دسنا اس محبوب پر ایک تیرا کی خیال ہے. اتھے بعض ویلی ابھی کہندے نہیں جو نہیں نبی خواہ قبر چتے نہیں نہ ہوندے. تو وہ سوال ہی کر دینے کہ ایک نبی کیڑی قبر چ جاوے ہے نا. اچھا وہ جڑے قبر چ سوال پوچھن ہوندے نے بھائی وہ بھی تے 2 ہی نے. تے جی وہ ہر قبر چ جا سکتے نے تے کملی والا نہیں ہر قبر چ آ سکتا. وہ بھی تے 2 ہی نے. وہ ہر قبر چ جا کے سوال پوچھ سکتے نے تے کملی والا نہیں آ سکتا. ہادہ اس میں اشارہ قریب ہے. حاضر رجل بعد بیلیا کہندے نے دیکھو جی ایڈی دور مدینہ تے اے پاکستان چ قبر تے ایڈی دور کملی والے قبر چ کیویں آ سکتے. نہیں جی شبیہ وکھائی جاندی حضور دی. حضور نہیں آوندے تصویر وکھائی جاندی. وہ کہندے نے ایڈی دور کملی والا کیویں آ سکدے. اہل علم حضرات تشریف فرمانے جڑا 3 سوالاں دے جواب ٹھیک دے وے او دے تائیں طرف تو جنت دی کھڑکی کھل جاندی ہے تے جڑا ہا لا ادری آکھے او دی بائیں طرف تو نا دوزخ دی کھڑکی کھل جاندی ہے. قیامت تک یا تے قبر جنت یا دوزخ بن جائے گی. علماء فرماتے ہیں کہ جنت 7 آسمان تو اوپر ہے. عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا. جنت 7 آسمان تو اوپر ہے اور بعض روایات مطابق دوزخ 7 زمینوں تو نیچے وے. تے جیڑا رب ایڈی دور دی جنت تے ایڈی دور دی دوزخ قبر چ لیا سکدا او رب آ مدینیوں کملی والے نو نہیں قبر چ لیا سکدا. تساں بولے کوئی نہیں سبحان اللہ. یہ میرا عنوان نہیں مگر میں ضمن عرض کر رہے ہیں. بس تیسرا سوال آ گیا. آخیا ما کنت تقول فی حق ھذا الرجل. جڑے کملی والے سامنے کھڑے نے بارے تیرا کی خیال ہے. تے جی آکھے ہا لا ادری ہائے ہائے میں نہیں جاندا. تے قبر چ دوزخ دی کھڑکی کھل گئی. تے جی آکھے ہو رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے ہے. انہیں آکھے تھے محبوب دی دید کو سوکھی سی مرنا پیا پھر یار دی دید ہوئی. مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. اس ویلے جنت دی کھڑکی کھل گئی. پھر نہ کوئی سوال تے نہ کوئی جواب. پر کیوں پتہ چلے قبر جو جان چھٹی جدو آکھے کملی والے دا غلام کملی والے دا غلام قبر جنت بن گئی. انج قیامت دن ہونا اللہ نے پوچھنا کون ہو. اسا کہنا سی محمد غلام. اللہ نے فرمانا 7 جنت دروازے کھول دیو. جڑے دروازے جو دل کردے گزر جاؤ. جڑے محمد غلام نے کوٹلا سارنگ خوالو کیسا منظر ہوئے گا. محشر دا میدان ہوئے گا. سیدہ آمینہ حرود جرم جیون گیا. اللہ پوچھے گا کون سیدہ آمینہ کہن گیا وے معاشر دیا مالکہ سارے جدے غلام نے میں او دی ماں. سارے جدے غلام نے میں او دی ماں. اسی آکھے غلام آتے اسی جائیے جنت تے جڑی آکھے میں محمد دی ماں.
اس ماں نو رب پھر قیامت نو کیڑی شانہ دے گا؟ وہ جڑی آکھے گی میں محمد دی ماں ہاں، میں محمد دی ماں ہاں، ساڈا بچہ 3 سال چ قرآن حفظ کرے نا تے لوگ مٹھائیاں ونڈ دے، دیگا پکا کے ونڈ دے، دستار فضیلت اور جلسہ کرا کے کہندے الحمدللہ میرے پتر نے قرآن حفظ کیتا۔ میرے نبی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ قیامت نو نبی پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے؟ تے اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے نبی نہیں، اے حافظ قرآن دے ماں باپ نے۔ تے کوٹلے والیو ساڈا پتر 3 سال چ قرآن حفظ کرے تے رب نور دے تاج پاوے، اس ماں نو رب قیامت نو کیڑیاں شانہ دے گا جڑے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہا، جدا پتر صاحب قرآن ہوئے، اس ماں نو قیامت نو رب کیڑیاں شانہ کرے گا۔ میں اس ماں دی کی فضیلت بیان کرا، گرامی قدر حضرات جنہوں مصطفیٰ دی امی بنند شرف حاصل ہو جائے، وہ ماں جنہوں ساری زندگی یاد کر کے میرا نبی روے، میرا نبی روے۔ پوچھو کسے ماں والے کو لو جدی ماں ٹر گئی ہے، انہوں پوچھو ماں دا جانا کی ہوتا ہے؟ کملی والے عشاء دی نماز پڑھائی، امام بہکی شعب الایمان جو فرماندے نے میرے نبی دی اکھر چ چھم چھم اتھرو، صحابہ عرض کی تھی کملی والے کیوں پھر روتے ہو؟ تو رو کے فرما میں نو امی یاد آ رہی، میں نو میری ماں یاد آ رہی۔ ایک دے غور کیتا جائے عیدہ دے ناوے نا تے سارا زمانہ نمے پاک کپڑے پاک کے خوشیاں مناندہ ہو دے تے جنہ دیاں ماما ٹر گئی ہیں نا، وہ عید والے دن بھی قبرستان جا کے ماما دیاں قبروں تے بیٹھ کے روندے ہوندے، دکھ آ جاتے یاد ماما ہو دیاں، سکھ آ جاتے یاد ماما ہو دیاں۔ کملی والے امام الانبیاء نے صحابہ دے مسلح تے بیٹھ کے نماز پڑھا رہے نے، پر اکھاں چا اتھرو پوچھا کیوں روئے؟ اکھاں ماں دی یاد آ رہی، میں نو امی یاد آ رہی، وہ ماں جنہوں یاد کر کے میرا نبی مسلح تے بیٹھ روئے۔ جو ماں دے متعلق گل کرے میرے نبی نو کنی تکلیف ہوندی ہوگی۔ میری ملت دے نوجوانوں سنانا میں تو انہوں ملا دیئے، پر میں اس ماں دا ذکر نہ کرنا تے ملا دی تے محفل مکمل نہیں ہوندی۔ جب تک سیدہ آمنہ تے حضرت عبداللہ تے ماں حلیمہ دا ذکر نہ کر لگے، وہ ماں کائنات دی عظیم ترین ماں۔ سائیں سردار نے کیسی سارا پاک مریم تے پاک آسیاں تھیں، شان آمنہ پاک دی بد گئی ایدو بد سردار اور کی آکھاں جد لال نو عرشاں تے صد پئیے، یہ دو بد سردار کی آکھاں جد لال نو عرشاں تے صد پئیے۔ جڑی ماں دا پتر عرشاں دا راہی ہوئے۔ آؤ نوجوانوں چلیے میلاد والے ویڑے، تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جاؤ۔ میں تو انہوں مدینہ طیبات میں تو انہوں مکہ المکرمہ دیاں وادیاں پھر حلیمہ دے گھر چھوڑ کے ہونا ہے۔ اج میں ایک تقریر جا کے ہور کرنی ہے، میں نو اینی سبحان اللہ دے دو میرا اتھے تک گزارا ہو جاوے۔ بھائی ہاتھ چوکے اونچا جاؤ بولو سبحان اللہ۔ ایک باری سبحان اللہ بولیے تو جنت چا ایک درخت لگ دائے۔ آج اینی سبحان اللہ بول جاؤ گھر جاؤ تو پتہ لگے میں تو جنت چا پورا باغ لگا کے آیا۔ نبی کریم دی امی جان مدینے پیدا ہوئیاں تے حضور دی ابو جی مکے پیدا ہوئے۔ سیرت حلبیہ چا آندہ ہے کہ مدینہ طیبہ کا عورت آندھی دا نام سودہ بنت زہرہ، رنگ کالا اکھیاں نیلیاں، بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ، لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیرہ دا صدی۔ اس عورت متعلق کتابہ چاہتا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں وکھیا ہی نہیں، اپنے غلام نے کہنے لگا کہ انہوں دفن کر کے میں نہیں وکھنی۔ وہ غلام کہتا میں قبر کھود کے جدو بچی نو وچ رکھن لگا، اچانک ہاتھ پھینک گیا بھی تو آواز آئی نہ ماری۔
وہ غلام کے اندر بتائیں بھائی دیکھا میں نے کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا، پھر آواز آئی نہ ماری، پھر دیکھا کوئی نظری نہ، تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری، یہ نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے۔ اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے گیا، انہوں پال کے جوان کیتا، یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی کاہنہ، بہت بڑی عالمہ فاضلہ بنی، نادیدہ تے روحانی قوتہ دی بڑی لاڈلی، ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دی، کدے کدے مدینے آندی تے شور مچ جاندے، سودہ بنت زارہ آئی، لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھلو جاندے، یہ ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دیئے۔ نوجوانوں سیدہ آمینہ دا بچپن مبارک ہے، مدینے دی گلی چپنی سیلیاں دے نال کھیل رہی ہوں، اچانک شور مچیا، سودا بنت زارہ آئی ہے، لوگ اپنے بچے لے کے کتاروں چ کھڑے ہو گئے، سیدہ آمینہ بھی کتار چ کھڑیاں ہو گئی، جڑے ویلے سیدہ آمینہ دی باری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں یہ بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے، کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے یہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ زندہ باد۔ تو سید آمینہ نے بچپن جی بیٹھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بڑھے گی، ادھر سید آمینہ جوان ہو گیا تے ادھر حضور دے ابو جی جوان ہو گیا۔ آج صرف ماں دی شان سن لو، پھر کدے آیا تے پھر تانوں نبی پاک دے ابو جی دی شان سناواں گے انشاءاللہ۔ ادھر حضور دے ابو جی حضرت عبداللہ جوان ہو گئے، ادھر سیدہ آمینہ جوان۔ حضور دے دادا جی فرماتے ہیں ایک رات میں حتیم کعبہ دے اندر نہ طواف کعبہ کر کے لیٹ گیا، ادھی رات ڈھلی تے میرے خواب وچ ایک بڑا سونا جا بابا آیا تے بابا آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر نو لے کے عبداللہ نو تے مدینے آ جا، اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے، اودے نال اپنے پتر دا رشتہ طے کر کے آ۔ تے آپ فرماتے ہیں میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام۔ نبی کریم دے ابو جی فرماتے نے بابا جی تے ٹر گئے تے میں صبح اٹھیا تے اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے آگے مدینے۔ اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے، حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ ہجرت تو بعد جڑے بنو نجار محلے چ نبی پاک تشریف لے آئے، اے نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی۔ حضور دی پردادی حضرت سلمہ اس محلے دی سن، حضور دے دادا جی بچپن چ اس محلے چ پلے، کیونکہ بچپن چ یتیم ہو گئے تے ماں نان کے لے گئی، ساری زندگی اے مکے اپنے ساری جوانی گزاری۔ تو الغرض آپ جدو آئے نا تے مکے پوچھیا عبدالمناف دا پتر اے وہب کون ہے؟ انہاں آکھیا تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی وہب۔ نبی کریم دے دادا جی نے جا کے جڑے ویلے دروازہ کھڑکایا، حضور دے نانا جی باہر آئے، بڑا استقبال کیتا، عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، جڑے ویلے بڑی آؤ بھگت کی تھی، خدمت آوازوں کی تھی، ادھی راہ ہوتے ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے۔ حضور دے نانا جی کہن لگے لجپالا کدھر آئے ہو؟ فرمایا میرا پتر عبداللہ پورے عرب جڑا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر باؤتے تیری بیٹی دا رشتہ لینے آیا۔ حضور دے نانا جی نے عرض کی دی لجپالا آمینہ آج بھی تو اڈی ہے کل بھی تو اڈی ہے۔ فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، نوجوان دا کردار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی دئی جانا ہے۔ فرمایا میں کیوں نہ رشتہ دیواں، جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے، 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا ہے۔ ویکھو میلاد دے انتظام ہو رہے،
کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے شاہ جی میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لکے آئے اس صحیح محفل چ بیٹھے وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا میری ملت دے نوجوانوں جیڑی بارات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمنہ ہوئے براتی تے کو فرشتہ ہی بن کے آئے ہو من کے شاہ جی شادی ہو گئی 3 دن دے بعد سید آمنہ فرما دیا میں دلہن بن کے مکے آ گئی مکے آئیاں تے آپ فرما دیا نے کہ میں ناد کراں کہ جیڑے گھر چو آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے تے جیڑے گھر میں چاہیاں او تے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چو لوگ نکامہ تے گردن چھکا کے گزر دے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جی کعبے دے سجادہ نشین کعبے دے سجادہ نشین کعبے دے متولی سید آمنہ تے عبداللہ دی شادی ہوئی فرما دیا دن بھی خوشیاں رات بھی خوشیاں اتنا سونا نوجوان تے آپ فرما دے میں دیکھا عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ میرے حصے پر کاتب تقدیر نو کو جو ہو رہی منظور سے 3 مہینے گزرے نکالو حضور دے ابو جان حضرت عبداللہ ملک شام التجارت قافلہ لے کے جا رہے تے رستے چ مدینہ طیبہ چ گزر ہویا خیال آیا سسرال بھی نے تے نانکے بھی نے تھوڑی دیر رک جاواں آپ مدینے رک گئے اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی یا ڈینگی بخار دی وبا پھیلی اللہ محفوظ رکھے سارے اس دور چ مدینہ طیبہ دے علاقے چ بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ مدینے رک گئے تھے آپ نے بخار آ گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت جو 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نانکے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا ادھر سید آمنہ مکے حضور حضرت عبداللہ دا انتظار کر رہی تو مکے خبر پہنچی 90 سال دا بابا ہوئے تے 10 پتر ہون چھوٹا عبداللہ ہوئے تے سونا عبداللہ ہوئے تے لاڈلہ عبداللہ ہوئے تے 90 سال دی عمر سے جب اس عبداللہ دی فوتگی دی خبر گئی نا مکے حضرت عبدالمطلب ایک دن روندے گھر آئے تھے آکے سید آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دے آمنہ بیٹی ہن صبر ہی کری فرما دیا کلیجہ مونو آ رہا تھا لوگ کے عرض کر دیا بابا فرمایا بیٹی آمنہ جی دیاں ڈیکا کرنیوں نے اونا کوئی نہیں ساڑھا عبداللہ جدائیاں دے گیا ہو سید آیا ہو آمنہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی نوجوانوں کا سکھاؤ کے زمین تے ڈگ پئیاں ٹر گئے نے اے دل دار دلا دے بطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں سید آمنہ دن بھی رو دیا رات بھی رو دیا ہر فرما دیا عبداللہ کدھر آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں دن بھی رو دیا رات بھی رو دیا دنیا ڈاؤڈی تے اسیاں ماڑے درد اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اونا جون دے نا مر دے سید آمنہ دن بھی رو دیا رات بھی رو دیا ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیا ویکھ لیا ادھی رات ویلے رو دے کعبے چی آ گئے کعبے دا پردہ پھڑ کے عرض کر دے کعبے والے آؤ
میرا عبداللہ ٹر گیا عرض کی یا اللہ وڈیرا ہو گیا صبر کر جاواں گیا ہو یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کی یا اللہ آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل بھی سکون آ جائے کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمینہ نو پتر دینا جیڑا دعا جہانا دا سکون ہوئے اساں تے آمینہ نو اللہ دینا جیڑا دو جہان دا سکون تے رحمت للعالمین ہوئے گا اور رجب دے مہینے دی جمعے دی رات سی ادھر حضور دے دادا جی کعبے چلو کے دعا کر رہے تھے ادھر سیدہ آمینہ فرما دی ہیں ادھی رات ڈھلی تے میری روٹیاں اکھ لگ گئی فرما دیا اونچے لمبے کھدا کہ بڑا سونا بابا میرے خوابے چایا تو کہنے لگا آمینہ بیٹی رویا نہ کر تو رو کے فرما دیا بابا میرا عبداللہ وہ چھڑ گیا دکھی ہے دی گل دکھی ہے جانے تو سکھی ہے نکی خبروں بابا جی رو کے فرما دے بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے فرما دیا بابا جی دے سر دا سائیں ٹر جائے انہوں کہا دیا مبارک فرمایا بیٹی میں تینوں مبارک دینا یا محمدی ماں بنن والی فرما دیا میں بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی منو آدم آخ دین فرما دیا بابا تے ٹر گیا میں سویرے اٹھی عجیب منظر بیخنی آؤ فرما دیا میں بیڑی جی پھرنی آؤ جیڑا پتھر میرے قدمان دے تھلے آندہ منو چب دائی نہیں فرما دیا میں قدم رکھنی آؤ پتھر پگل کے منہ میں بڑھ جاندہ آئے فرما دیا خبریں آجا پتھرانو کی ہو گیا ہو ایک نکاح جیا پتھر بول کے کہنے لگا ہو آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤ محمد یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا اتھے بڑیاں بڑیاں پگل جانا بڑیاں بڑیاں پگل جانا پھر بڑے بڑے پگل گئے ثم قصد قلوبكم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوة وہ جڑے پتھر دل سانا وہ بھی پگل گئے سونے نوے کے وہ بھی پگل گئے پتھر کہنے لگے آمینہ بڑے بڑے پگل جان لگے فرما دیا پھر میں پتھرہ کو گزرنی ہاں کہ آواز آؤں دیا نے السلام علیک یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے فرما دیا کہ دن میں طواف کعبہ کرن جا رہی ترستے چے جانور آ رہے تے جیڑا جانور میں نو ویکھے نا کوئی ادھر ٹر پوے کوئی ادھر ٹر پوے تے میرے واسطے رستہ بناوے تے جیڑا جانور رستہ نہیں بناتا دوسرے جانوروں نو تھکا مار کے کہندے ہٹ جا راہ دے دے محمد دی ماں پئی آوندی اچھا پتھر کرن ادب تے جانور کرن ادب تے او کیڑا جانور ہے جیڑا نبی دی ماں دا ادب ہی نہ کرے شاہ جی جانور تے ادب کرے او کیڑا جانور ہے وہ جڑا نبی دی ماں دا ادب ہی نہیں کردا سید آمینہ فرما دیا جانور میرے واسطے رستہ بنا دے تے پتھر سلامیاں دے دے بڑی لمبی داستان ہے مگر میں چونکہ اگے جانا میں تانوں اختصار نرد کرا سید آمینہ فرما دی کہ دن میرے کنہ چاواز آئی آمینہ اساں تینوں پتر دینا ہے تے او دا نام محمد رکھی حمد يحمد تحمیدا فهو محمد وحمد يحمد تحمیدا فذاک محمد باب تفعیل دا اسم مفعول ہے محمد انہوں کہندے نے دی جگ بھی تعریف کرے تے رب بھی تعریف کرے علامہ صاحب میں نے کہہ رہے سن کہ ایسی صاحب نات خانے پڑے نبی دے نا جو دو میمہ نے تے 202 نے کہ 3 نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام پاک جو لکھنے جو 2 نے پڑھے تے 3 میمہ نے دوسری میم مشدد علامہ صاحب میں تو انو گل سنا ملنگا پریت دی جڑی اعلیٰ حضرت نے لکھی ہے لفظ مشدد تے یہ سارے نے سمجھ نہیں ہونی علماء نو آنی ہے کہ لفظ جڑا مشدد ہوتا جیتے تے شرط ہوئے نا وہ لکھیا ایک باری جاندہ ہے تے پڑھیا 2 باری جاندہ ہے نا انہاں تے سارے نے پتہ پر لفظ مشدد یہ نشانی ہوتی ہے کہ 2 باری کنج پڑھیا جاندہ ہے ایک باری پچھلے نال ملایا جاندہ ہے تے ایک باری اگلے نال ملایا جاندہ ہے ایک باری خود پڑھیا جاندہ ہے نا چکے
आला हज़रत फरमाते ने कि जिवें लफ्ज़ मुशद्दद हुंदा ना, आप फरमाते ने इंज ही मेरा नबी है। हुजूर दे नाम विच ते मुशद्दद मीम है ना, फरमाते ने हुजूर दी जात भी इंज ही मुशद्दद है। आप फरमाते ने उधर भी मिले ने थे इधर भी मिले। अच्छा कदे गौर कीता जे नबी पाक दे नाम विच ऊपर मीम है ते नीचे दाल है ना, ऊपर मीम ते नीचे दाल है। आ जड़ा मुशद्दद मैं बोले ना, उधर भी मिले थे इधर भी मिले। ये मिलन तो मुराद है मीम मौला नाल मिली है ते दाल दुनिया नाल मिली है। दसना चाहता वो मुहम्मद आया जड़ा मौला कोलों लई जावेगा ते दुनिया नूं देई जावेगा। इहदे ते बहस करिए फिर लंबा वक्त, मगर मुड़ वापस आइए फिर कदे सही इंशाअल्लाह। सैयदा आमिना फरमा दी मेरे कन्ना च आवाज आई, आमिना सा तेन पुत्र देना ते नाम मुहम्मद रखी। ते आप आवाज दे के फरमा दिया वे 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 अजान वे वे आवाज देने वाले ए ना ते मावा रख दिया ने, पुत्र आवे ते ना ते बाप रखते ने, भैणा भाई रखते ने, अंग साक यार सज्जन बेली आन गवान वाले रखते ने। उतू आवाज आई आमिना महबूब भी साडा है ते नाम ही असां रखना है। कोई नाले आ जाता है अल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौरात वल इंजील। ये तो वो है जिदा ना इंजील च भी मौजूद है, तौरात च भी मौजूद है। वकानु मिन क़ब्ल यस्तफ्तिहून लिल्लज़ीना कफ़रू फलम्मा जाअहुम मा अरफू कफ़रू बिही फलानतुल्लाहि अलल काफ़िरीन। ये कोई आ जाता है इहदे ते बहस करिए वक्त दरकार। सैयदा आमिना फरमा दियां 12 रबीउल अव्वल दी रात आई, रात जा रही ते दिन आ रहा। हजूर दे दादा जी काबे दी दीवार शकिस्ता हो गई ते पुत्र नु नाल लेके दीवार काबा बना रहे। आप फरमा दिया मैनू इंज लगा के वेला पुत्र दे आमन दा वेला है। ते शाह जी वेला ओ होगा जिन्हों साडे पंजाब दियां मावां कहदियां नूर पीर दा वेला। शाह वेला भी ते नूर पीर दा। ए मुंडा फजर वेले ना उठे ते मां कहदी उठ वे नमाज पढ़, नूर पीर दा वेला हो गया। बस और नूर पीर दा वेला हो गया। सैयदा आमिना फरमा दी इंज लगा जिवें पुत्र दे आमन दा वेला है। रो के अर्ज कर दिया नहीं या अल्लाह दुनिया दी आम औरत भी होवे, बच्चे दी वलादत ले खिदमत ली कोई आ जाता मैं ते मुहम्मद दी मां अर्ज की अल्लाह मेरी खिदमत ली कोई नहीं। फरमा दिया मैं रोन लगी, मेरे कमरे च 4 औरतां दाखिल हुई। मैं पूछनी नहीं कौन हो, सारे तो वडेरी कह लगी आमिना रोई ना मैं आदम दी बीवी हव्वा आई। दूसरी कह लगी इब्राहिम दी बीवी सारा। तीसरी कह लगी फिरौन दी बीवी आसिया। चौथी कह लगी ईसा दी मां मरियम। मैं पूछनी नहीं किधर आई हो, कह लगी मुकदरा दे नाज करनी वा मोहम्मदियां दाइया बन के आया। ते जेड़ी मां दी खिदमत लई नबियां दियां मावां आ जान, ओ हजरत बीबी सारा आ जाए जेड़े 70,000 नबियां दी दादी लगदी है। ओ आके ते मेरे नबी दी मां दी खिदमत ली। आप फरमा दियो 4 औरतां फिर मेरे इर्द गिर्द बैठ गईयां। खारज मिन्नी नूर, फरमा दिया फिर मैं नूर नु जन्म दिता। फिर मैं अच्छा वो बोले जड़ा नबी नु नूर मानदा है। सच्ची दसा उहदे चेहरे ते नूर ते कोई नहीं आउंदा जड़ा नबी नु नूर ना माने। फरमा दिया ने फिर मैं नूर नु जन्म दिता, नूर नु जन्म दिता। ते आ फरमा दिया फिर मैं वेख्या दूर दुनिया तो अंधेरा हो गया। ए दूर दुनिया तो अंधेरा हो गया, आ गया सोना सवेरा। इंज नहीं बाजी दे कोल आया, हाथ खड़ा करके मेरे नाल नबी दा मिलाद पढ़ो। आ गया सोना सवेरा। जिन्नू करे जिन्नू लगदा मेरे कोल ही आया, हाथ थले न करे। जब मैं वेखना किन्ने नहीं खड़ा कीता बोला नीचे करो तो तुसी मेरे तो बाद ना लामा साहब ने पूछना 1 मिनट भाई तुसा पूछ लेना आसी साहब हाथ क्यों खड़े कराए ते मैं आप ही दस जावा।
سورہ یاسین میں اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں، ہاتھ بولن گے۔ تے میرا جی کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے بندہ کی کردا سی تے ہاتھ اے نہ کہ یا اللہ دودھ چ پانی پاندا سی، جدو اللہ پوچھے نا کی کردا سی تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی۔ انج جدو کملی والے دا نام آندا سی نا میں اونچا ہو کے سونے دیا نعتاں پڑھدا رہا۔ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے ہاتھ کھڑا کرو تے سارے مل کے میرے نال پڑھیے آ گیا سونا سویرا، بھائی او بولے جی دیکھو لائے آ گیا سونا سویرا، ہو گیا اے سویرا ہو گیا، بھائی آ گیا سونا سویرا۔ یا اللہ جڑا اچھا بولے راتی خواب وچ کملی والے ہون، صبح جدھر جاوے اے پڑھدا جاوے آ گیا سونا سویرا۔ ہن میں تہاڈی آواز سننی ہے جبریل کعبے تے جھنڈا لا کے کہندے نے آ گیا سونا سویرا۔ نبی پاک دی پتر صفیہ فرماندیاں سبب نال میں بھی آ گئی، فرماندیاں میں ویکھیا کمرے چ دیوا پیا بل دے، دیوے دی لو نظر ہی نہ ہویا وے، جدھر ویکھنی آ گیا سونا سویرا۔ ہاتھ کھڑا کر کے پڑھو آ گیا سونا سویرا۔ میلاد کمیٹی والے جے کوئی سویرے پوچھے میلاد کیوں کرایا، یہ لائٹی کیوں کرائی، انہیں علماء کیوں بلائے، انہیں لنگر کیوں پکائے، کوئی جواب نہیں دینا، بس کہنا ساڈا آ گیا سونا سویرا۔ اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا۔ ایک منٹ بھائی کوٹلے والے جدہ نہیں نہ جب بھی پڑھن دل کردہ، ایک منٹ میں ترلے نہ تے منت تے سماجت نہ کہاں گا، ایک منٹ اکھ بند کر کے اپنے اندر چھاتی مار تے جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں، ایمان دا سویرا ہے تے میں نے سچی دس آج جڑا تیرے تے میرے اندر سویرا ہے، اے محمد دا نہیں تے ہور کدا ہے۔ جے ہے سویرا تے پھر کرو ہاتھ کھڑے تو مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا۔ اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا۔ جانور ایک دوجے نو کہندے نے آ گیا سونا سویرا۔ خود زمین تے ڈگے کہندے نے آ گیا سونا سویرا۔ اما عائشہ فرماندیاں کہ دن میں پہ کپڑے سینی آئی، فرماندیاں دیوا بجھ گیا، میں دیوا بالنی اٹھی، فرماندیاں میری سوئی گواچ گئی، میں اندھیرے جو سوئی پہ ڈھونڈنی ہوں، تے آ گیا سونا سویرا۔ اے سویرا ہو گیا، بھئی آ گیا سونا سویرا۔ قد جاکم من اللہ نور، آ گیا سونا سویرا۔ وسراج منیرا، آ گیا یخرجہم من الظلمات الی النور، آ گیا سونا سویرا۔ واللہ متم نورہ، آ گیا سونا سویرا۔ وما ارسلناک الا رحمتا للعالمین، آ گیا سونا
سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا، پھر بولو آ گیا سونا سویرا۔